سنیے تھی آنڈال تین کڑے پائے نے دے ہتھاں دے اندر پراوہ نے ایک کڑا پایا اے دے جناب باپ نے آگی عمر بن عبدالعزیز تے کرتے اندر میرے مالک دیا مر لیا تل کل ایام ندا ملوہا بین الناس دن بدل دے رہی میرے دل بدل دے رہی میرے اج جے بیماریاں نے اللہ سیتاں بھی دے وے گا اج پریشانیاں نے اللہ آسانیاں بھی کرے گا اج غربتاں نے اللہ کس کو بے تو ویلا لے آوے گا تیرے دن بدل کے دن ہر رہ جان گے انما العسری یسرا انما العسری یسرا تنگی تو بعد اللہ آسانیاں پیدا کر دیں گے حضرات سننے دی آن نال اللہ دی مردیاں عمر بن عبدالعزیز تخت تے بیٹھے اج پہلا دن اکھاں پارائیاں نے لوکاں نوں آ سنایا ہے اپنے گھر آئے تے بیوی نال پہلی گل کیتی ہے اللہ دی بندی ہے اترے ہتھاں دے اندر سونے دے کڑے نے آندی ہاں ہاں میرے ہتھاں دے اندر اے سونے دے کڑے نے